ڈرپ ماراں؟ ہاں۔ تسی گھوکدے جانا پچھے ڈرپ ماری۔ بھین کہندی میں جا کے ایہناں کہنا، میں کہنا چل وے کبریا چل، تے بس بھرا نے مینوں مار دینا۔ نا، کی پھپھی تے بھانجی ہوندا نا؟ پھپھی بھتیجی۔ پھپھی بھتیجی، پھپھی بھتیجی لگیاں نیں، دوآ جیہڑا نا، کی۔ ماں جی، تسی اج کیوں کپڑے استری کیتی جا رہے جی؟ ہن کی حساب کتاب اے؟ کدھر جان دیاں تیاریاں نیں؟ میں کپڑے استری کیتیاں نیں پتر، کیوں بھلا؟ ایہہ میں دینا اے سرپرائز۔ کاہدا سرپرائز دینا تسی؟ میرے نا بھرا نے آکھیا بئی اسی چلے آں وڈی آپی کول۔ اچھا۔ تے تسی وی آ جاؤ۔ میں کہیا ویر میریا، میریاں تاں نا لتاں بڑیاں درد کردیاں، میری طبیعت ٹھیک کوئی نہیں، میرے پیر بڑے سجے پئے کل دے۔ ہاں۔ بہہ بہہ کے، تے میں نہیں آ سکدی۔ تے اوہ گیا ای رس۔ ٹھیک اے، تہاڈی جدوں مرضی، جدوں مرضی جاندے او۔ تے ہن مامے کول جانا اے؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں جی۔ اوہ گئے آ وڈی آپی کول۔ اچھا۔ میں آکھیا جانے آں، جا کے اوہناں نوں دینے آں سرپرائز۔ واہ بئی واہ، بےبے وی ہن سرپرائز دین لگ گئی اے۔ لو جی، السلام علیکم، کی حال اے ساریاں دا؟ امید اے کہ سارے خیر خیریت نال ہون گے، صحتاں طبیعتاں سب فٹ ہون گیاں۔ ویکھ کے نا، ہا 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 ہا، چل جی۔ ہا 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 کر کے من جانا۔ لو جی، اج عید دا دوسرا دن تے عید دے دوسرے دن نوں ساڈے کہیا جاندا اے ٹرو، ٹھیک اے؟ تے تسی کی کہندے جی عید دے دوسرے دن نوں؟ کمنٹ سیکشن چ کمنٹ کر کے ضرور دسنا۔ تے بےبے ادھر کر رہی اے کپڑے شپڑے۔ ساڈا تے بھین بھرا دا غصہ اینا کو ہوندا اے بئی چلو ٹھیک اے، تہاڈی مرضی، تے منہ بنا لینا۔ گھنٹے کو بعد اک دوسرے نوں ایسی گل کرنی، ہا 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 ہا، چل جی۔ ایہہ تہاڈا ہا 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 دا غصہ اے۔ تے ہن ایس ٹائم ہوئی وی شام پئی، ویسے ایس ٹائم آپاں جا کے کرنا کی یار، افطاری the time قریب قریب اے۔ اج 4 وج گئے۔ اوتھے کر لاں گے، کی اے؟ 4 وجے پئے نیں، ٹھیک اے، 4 وج کے 2 منٹ ہو گئے نیں ایس ٹائم۔ کی میں تہانوں وکھا داں، تسی کہنا بھرا جھوٹ تے نہیں بولدا۔ 1 اپریل، 1 اپریل تے 4 وج کے تے 2 منٹ ہو گئے نیں، ٹھیک اے۔ ہاں جی، افطاری دا تے طریقہ دسو، تسی افطاری کاہدی ویسے؟ افطاری، ہائے، روزہ نہیں رکھیا اسی، شوال دے روزے رکھن۔ ہاں جی، اسی اج کیتے نیں شوال دے روزے شروع۔ شوال دے چھ روزے رکھنا جیہڑا اے نا، بہت زیادہ افضل ترین عمل اے۔ تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیہڑا شوال دے چھ روزے رکھدا اے، اوہنوں پورے سال دے روزیاں دے نال جیہڑا نا ثواب ملدا اے۔ سلمان نوں پہلی تاں وار کھان لگی آں۔ میں مطلب اگے پورے چھ نہیں رکھدا، میں اس طرح کر لینا، کدی کدار، کدی کدار اکا دکا جیہڑا میرے کول رمضان دے وچ روزہ چھٹ جاوے، میں اوہ پورا کرن واسطے رکھ لینا۔ ایتکی رمضان چ میرے کول اک روزہ چھٹیا سی، 29 روزے ہوئے نا اپنے، کتی ہوئے نیں؟ 29 روزے ہوئے نیں تے میں رکھے سی رمضان دے وچ 28 روزے۔ اک روزہ میں سکپ کیتا سی، اودوں تہانوں پتہ ہوئے گا کہ میری نا طبیعت بہت زیادہ خراب سی۔ اس ٹائم ولاگ نہیں سی آیا، میں شارٹ اپلوڈ کردا پیا سی تے طبیعت میری خراب سی۔ اس دن میں سحری ٹائم اٹھیا ضرور سی، میرا سر درد اینا سی پچھلے کوئی 6 گھنٹیاں توں، لیکن سحری دے ٹائم مینوں الٹیاں ہونیاں شروع ہو گئیاں، میرا جی کھٹا مٹھا ہون لگ گیا۔ تسی کہنا بھراوا تینوں الٹیاں، بھائی بندیاں نوں وی الٹیاں آ جاندیاں ہوندیاں نیں، مینوں الٹیاں آنیاں شروع ہو گئیاں تے اس وجہ توں فیر میں سحری نہیں کیتی۔ میں صبح اٹھیا، فیر میں کہیا یار ہن میری طبیعت تے آلریڈی خراب اے، ٹھیک اے، تے کیونکہ میں نیت وی نہیں سی کر کے ستا، تے فیر میں اس دن روزہ نہیں سی رکھیا۔ تے ہن جیہڑا نا آپاں چھ روزے رکھنے نیں، اس وجہ توں میں کہیا نال لگویں ہی رکھ لئیے، کیونکہ اگر آپاں بریک پا دتی تے فیر اک روزیاں the routine disturb ہو جاندی اے۔ اک روٹین بنی ہوندی اے، نال لگ بندہ بعد وچ نا جھکاویں کردا کردا بندہ ڈیلے کر ہی دیندا۔ سیانے تاں ہی تے کہندے نیں بئی ویلے دیاں نمازاں تے کویلے دیاں ٹکراں۔ ویلے دے نال ہی ویلا ہووے تے فیر ہی گل چس ہوندی اے۔ تے ہن بابیو میرا کالا سوٹ کڈھ لیا۔ واہ بابیو واہ، کیا بات اے۔ بابیو نے بابا جی میرا کالا سوٹ کڈھ لیا تے آپدا کڈھ لیا نیلا کرشمی سوٹ، کرشمی نہیں، ریشمی سوٹ۔ تے ہن بےبے چھے چھے دی آ کپڑے شپڑے استری کردی اے۔ تے تہاڈا بھرا گیا ہوندا اے گیٹ ریڈی ود you کہ ود می ہوندا اے، ٹھیک اے، گیٹ ریڈی ود می۔ 1 سیکنڈ اندر تہاڈا بھرا ریڈی ہوندا اے۔ اوہ تہاڈے نال پئی بوتل۔ گیٹ ریڈی ود می۔ تینوں کہن ڈئی آں۔ پانی دا گھٹ وگا لا۔ اچھا، میں کہندی کتے پھڑا لا۔ میں بس ہن شاور لواں، شاور لے کے بابا جی فیر چینج کر کے تے فیر تہاڈے نال ملدے آں آپاں جان لگے۔ Okay, bye. A few moments later. لو جی، بھرا تہاڈا ہو گیا ریڈی شیڈی، کپڑے شپڑے کر لئے چینج۔ تہاڈے بھرا نے اج پا لیا کالا جوڑا، ٹھیک اے۔ میں کہیا اج کالا جوڑا پا، ساڈی فرمائش تے اپنے آپ نوں کالا جوڑا ڈیڈیکیٹ کرنا اے۔ تے ہن بس بےبے ہو رہی اے ریڈی۔ بےبے 5 منٹ دے وچ جلدی نال کوئکلی ریڈی ہوندی تے فیر آپاں نکلدے آں۔ ٹائم کافی زیادہ شارٹ ہو رہیا، آلریڈی لیٹ ہوئی جا رہیا تہاڈا بھرا۔ 4 وج کے 35 منٹ ہو گئے نیں بابا جی۔ ٹائم اینی سپیڈ نال نکل رہیا کہ پتہ نہیں چل رہیا۔ تے باہر وی کافی زیادہ اجے دھپ اے ہجے ایس ٹائم، حالانکہ 4:30 ہو گئے نیں۔ ایس ٹائم کافی شدید دھپ اے ایس ٹائم اجے۔ میں اجے تک اودوں دے بوٹ نہیں چکے، میرے دھوتے پئے نیں ایتھے، وچارے اجے گلے نیں، ٹھیک اے۔ ایہناں نوں دھوتا اے، سو کے دھپے رکھنا مینوں چیتا نہیں رہیا، اجے تک ہمت نہیں ہوئی، چیتا کی ہمت ہی نہیں ہوئی دھپے رکھن دی۔ دھپ اوہ تے پہنچ گئی، لیکن ایہہ کہ فیر وی جھڑ اے۔ بابا جی، ایتکی اپنی انگوراں دی ویل نوں پچھلے سال نالوں واہوا زیادہ گچھے لگے نیں۔ پچھلے سال انگوراں دی ویل نوں لگے سی ٹوٹلی تن گچھے، جیہڑے کہ نویں کرائے دار آئے سی تے اوہناں نے پہلے دن اوہناں دے بچیاں نے توڑ کے کھا لئے سی۔ جدوں مینوں اوہناں تے اینا کو وٹ چڑھیا سی، میرا جی کیتا سی میں ایہناں نوں چک چک کے کندھ دے اتے ماراں۔ کچے انگوراں نے توڑ لئے سی۔ ایتکی اجے گچھے نکلنے شروع ہوئے نیں۔ صبح انشاءاللہ صبح دے ولاگ دے وچ اوہناں نوں جیہڑا نا تہانوں میں چیک کرواواں گا۔ ہجے بالکل بالکل ایہہ پدیاں پدیاں جیہاں نا بالکل ڈاٹ بنے نیں، جس طرح مہندی لاندیاں نیں کڑیاں ڈاٹ بناندیاں، اس طرح دے ڈاٹ بنے نیں اجے انگوراں دے۔ لیکن مزید میں بائیک شائیک باہر کڈھ لاں تے تھوڑا سامان شامان لینا، اوہناں نوں پیک شیک کراں تے فیر تہانوں ملدے۔ چل چل، چھیتی کر، ہن اینا ٹائم ویکھ، 5 وج ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے، مادھوری دکشت ہے۔ کل عید دا دن سی تے کل جتی وی نہیں پائی تے کپڑے وی نہیں پائے، تے اج جتیاں شتیاں تے کپڑے شپڑے، بھیناں نوں ملن جانا اے تے ویکھو کیویں تیاریاں پئیاں۔ منٹ مارو، دیر تسیں کر رہے جے، میں دیر نہیں کیتی تہاڈی۔ تے لاہوو سر سے، منٹ مارو، نکلو، ٹھیک اے؟ اچھا، مینوں ایہہ دسو جانا کیہدے تے آ تسیں؟ بگاٹی تے جانا، لیمبورگینی تے جانا؟ جیہدے تے مرضی چل، توں چل۔ تسیں انج کرو کہ جیہڑی بگاٹی اے، ایہناں نوں کپڑا مار لو۔ کالی سکوٹر بڑے دن ہو گئے یار چلائی نہیں اے۔ کالی سکوٹر بڑے دن ہو گئے چلائی نہیں۔ میں کالے کپڑے پا لئے، اوہناں نے کر دینے چٹے، تہاڈے کپڑے نیلے جے۔ اوہنوں کپڑا مار لو ماڑا جیہا، ٹھیک اے؟ صاف کرو موٹر سائیکل نوں۔ میں اونی دیر جیہڑا نا چابی شابی پھڑاں تے تسیں موٹر سائیکل صاف کرو۔ چابی پھڑ تے کپڑا میں مار دینی۔ ہاں، چلو منٹ مارو، اٹھو۔ چابی سچ وچ ای لگی اے۔ اٹھو، اٹھو، اٹھو تسیں۔ صبر وی کر لا ہن۔ ویکھ لا، ہن سہ صبر وی کر لا، سہ صبر کی ہونا، ویکھو چنیاں شنیاں پھڑی جاندی۔ بےبے، منٹ مار لا یار، جلدی کرو۔ چلو جی، ہن نکلیے، منٹ ماریے۔ بسم اللہ الرحمن۔ آ جاؤ، آ جاؤ ماں جی، منٹ مارو، کرو لاک تے آ جاؤ۔ نکلیو، نکلیو، نکلیو۔ شکر اے مائیاں وی نکل آئیاں، مائیاں تاں بڑا ٹائم لا دیندیاں، نکلدیاں نہیں جلدی۔ ریڈی اے، چلیے؟ توراں؟ چلیے، چل فیر تھوڑی جیہی ڈرپ تاں مار لا۔ ڈرپ ماراں؟ ہاں۔ ایہہ تسیں گھوکدے جانا پچھے ڈرپ ماری۔ Later. روز آ جاندے، گھر والیاں نے بوہا نہیں کھولنا کہ تسیں روز منہ چک کے آ جاندے جے۔ السلام علیکم جی، عید مبارک۔ لے، ایدھر تے پروہنے پروہنے آئے نیں۔ ایدھر تے پروہنے آئے۔ مبارک۔ کیویں؟ اسیں کیہڑا فراڈ کیتا اے؟ عید مبارک۔ آہ کی گل ہوئی؟ تسیں تے آنے۔ عید مبارک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ہویا تینوں؟ بوتل آ گئی۔ السلام علیکم، کی حال اے ماں؟ السلام علیکم ککڑی۔ او ککڑی، ککڑی اے۔ آ لے وی ککڑی کی، ککڑی تے مچھاں بنائی بیٹھی اے۔ میں تاں لگی تے میں جنہیں اسیں کی کہیا تہانوں؟ نہیں، سویر دیاں میں تینوں وی کالاں کر، باجی نوں وی کالاں کر، تسیں تہانوں پتہ اے کہ اسیں بزی بندے آں اسیں، ٹھیک اے، اسیں بزنس ساڈا چلدے، کاروباری بندے آں اسیں، دنے سوئی دا، رات ساری کم کریدے نیں۔ نہیں، یا بندہ موبائل جدوں سونا ہووے، موبائل بند کر دیوے، اگلے نوں پتہ تے موبائل سائلنٹ تے ہوندے نیں نا، ایسے تاں سائلنٹ تے ہوندے نیں، کری جاؤ۔ نہیں، میرے تاں کوئی نہیں۔ سائلنٹ تے نہیں، بند کریا کرو۔ بند کر، بند نہیں، میں نیٹ بند کر کے سونا نا، راتیں میں نیٹ وی آن رکھیا، بھلا کیوں؟ میری باجی نال گل وی ہوئی، اوہنے کہیا جی اسیں نہیں آونا، تسیں کی لین آئے؟ ہاں۔ تہاڈے جو کہ اسیں آونا کوئی نہیں سی، اسیں آنا کوئی نہیں سیگا۔ ساڈا پلان اچانک ایس وجہ توں بنیا، ایس وجہ توں ساڈا ساڈے ایس لئی روزے آ۔ نہیں، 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 میں جانا سی اک، روزے رکھے، میں اک جگہ کم تے جانا سی، ٹھیک اے، تے بےبے رون لگ گئی، کہندی میرے بھرا نے غصے نال فون کٹ دتا، کہندا پرو بھانڈے چ وڑو، کہندا تسیں نہیں آنا، تہاڈے کہندا نخرے نہیں مکدے، جدوں تہانوں آکھو، جدوں تہانوں آکھو، کہندا تسیں وکھرے پلان، وکھرے پلان، تاں کر کے اسیں آئے آں، اسیں آئے آں تاں پاروں۔ عائشہ، اسیں فون تے وی غصے ہو جائیدا، فیر آپے ای آ جاندے۔ اوہناں نے پہلے دس دتا، کہندی اسیں جا کے نا اک واری انج تاڑی ماری کراں، تے اسیں مر جانا دوواں بھین بھراواں۔ میں کہیا ساڈی بھین بھراواں دی لڑائی ایہہ، چل توں تے چل میں، توں کتھے تے میں کتھے۔ تے ذرا کو ٹھہر کے فیر کہنا، ہاں، کی کہیا سی؟ بھین کہندی میں جا کے اینا کہنا، میں کہنا چل وے کبریا چل، تے بس بھرا نے میرے نوں مار دینا۔ کبرا من گیا، بس ٹھیک اے، ہاسیاں کھیڈیاں ہو گئیاں تہاڈیاں۔ بھیناں بھراواں دی کاہدی لڑائی ہوندی؟ کوئی لڑائی نہیں۔ ہن میں جاواں فیر، تسیں بہہ کے آپدا دکھ سکھ پھول لو، میں فیر جانا اے، ٹھیک؟ توں جا ہن جتھے مرضی۔ نہیں، مینوں تسیں ڈرائیور سمجھیا ہن؟ اوہ کہندی توں جا وی کدھر مرضی۔ میں وی نہیں جانا۔ میں وی بیٹھا، ایتھے ای لے کے چلو۔ بھائی بابا آ گئی، ہن چپ کر جاؤ۔ بس ہن چپ کرنا بندا بس۔ اوکے، اللہ حافظ۔ A few moments later. لو جی، ایدھر چل رہیا جیہڑا نا افطاری دا سامان، ٹھیک اے۔ اوہناں نے بابا جی اینا احترام کیتا روزے داراں دا، اوہناں نے کہیا جی اسیں وی روٹی نہیں کھاواں گے جنی دیر تک روزہ نہیں کھلے گا۔ تے ایدھر روزے داراں دی خوشی دے وچ بابا جی ایدھر جیہڑا نا کی پھپھی تے بھانجی ہوندا نا؟ پھپھی بھتیجی۔ پھپھی بھتیجی، پھپھی بھتیجی لگیاں نیں دو جیہڑا نا کی بناؤن، سموسے دیسی سٹائل دے نال، ٹھیک اے۔ ایدھر امی نے مصالحہ مصولا گن لیا سموسیاں دا تے عائشہ ہن لگی اے ٹکیاں ولن۔ سچ ٹکیاں میں ول دتیاں نیں، عائشہ نے بس ہن بھرنیاں نیں۔ میں ول دتیاں نیں، عائشہ نے بھرنیاں نیں بس۔ معاف کرو، جھوٹ کیوں تے بولن ڈیا اے؟ میں کیہڑا جھوٹ بولیا؟ ایہہ ٹکیاں تسیں ولیاں نیں؟ تے ہور؟ اللہ معاف کرے۔ میں دس کے گیا سی امی نوں اودن کہ انج ولی دے نیں، مطلب جیہنے دس دتا کریڈٹ سارا اوہنوں ای جاندا ہوندا۔ اللہ معاف کرے، اللہ معاف۔ او ویکھ لا، بےبے نے روزہ کھول لیا، ویکھ کے کیمرے چ بڑی بےبے، بےبے نے روزہ کھول لیا۔ روزہ نہیں اے میرا۔ بےبے نے روزہ افطار کردے ہوئے پھڑی گئی اے۔ روزہ نہیں اے اج۔ ہاں۔ ختم ہو گیا روزے، صرف تہاڈا روزہ اے۔ ساڈا روزہ اے۔ اک اوہ روٹیاں۔ ساڈے آئے سی پروہنے تے اسیں پروہنیاں نوں لا لیا روٹیاں پکاؤن واسطے، ٹھیک اے۔ جدوں اسیں جانے آں پروہنیاں دے گھر تے پروہنے ساڈے کول کم کراندے نیں نا، تے اسیں پروہنیاں نوں اسیں روٹیاں پکاؤن لایا تے ماموں جی آ کے بہہ گئے نیں ایتھے۔ ماموں کہندا، ویکھدا میری بڑھی کول بہتا کم تے نہیں کراؤندے۔ کہہ کے باہیا ماموں نے، کہندا، بڑھیے، آپاں جیہڑے نا ست اٹھ جی نا، توں ساریاں دی اک اک اٹھ روٹیاں پکاؤنیاں، باقی آپدیاں آپے لگے رہن۔ ایہہ بیٹھا ماموں، کہندا میں روٹیاں گننیاں نیں، ویکھ کنیاں۔ اسیں پروہنے نہیں گے، پہلی گل دس دواں۔ دس دے، دس دے۔ ایہہ اسیں گھر والے بندے، کیونکہ بھین بھرا جیہڑے ہوندے آ، اوہ گھر والے ہوندے آ، پروہنے نہیں ہوندے۔ چل فیر چپ کر کے نا اوہ پرلی کرسی تے پھپھو نوں ٹھاہ تے ادھر بہہ کے روٹیاں پکا۔ گھر والا جیہڑا نا فیر کڑیاں ای روٹیاں پکاؤندیاں نیں۔ میری سنو گل۔ ہاں۔ ٹھیک اے نا، بھٹھی تے جدوں اگ تیز ہووے تے مینوں بھٹھی توں ڈر لگدا۔ اگ ہر جگہ تے تیز ہوندی، بھاویں چلھے چ ہووے تے بھاویں بھٹھی تے ہووے، اگ جتھے وی اگ اگ ای ہوندی اے۔ اگ بل گئی اے تے ایدھر روٹیاں پک گئیاں نیں۔ ایہہ لو جی، ٹھیک اے۔ ہن اودھر اپنا پارٹنر جیہڑا سموسے والا پیا، آپاں جا کے اودھر سموسیاں دے ودھالے ہو جائیے اوہناں دے، ہیں۔ لو جی، ایدھر ہو گئے نیں سموسے ساڈے مکھی سٹائل دے نال سموسے وی لچنے شروع۔ تے بےبے ولی جا رہی اے سموسے۔ ایہہ دیسی سٹائل دے، دیسی۔ ایہہ 300 سموسہ اسیں ول چھڈیا مکھی سٹائل۔ او تیری میں کہی نا، بندہ بن جا توں۔ اوپر نہیں جانا، جنگل جائی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. A few moments later. لو جی، دسترخوان گیا اے لگ تے ایدھر جیہڑا نا کن من کن من وی لگ گئی اے، ٹھیک اے۔ تے اوہ آ گئے نیں سموسے دیسی سٹائل دے نال، جیہڑے عائشہ نے جیہڑا نا ونگے چ پے کیتے نیں، نال عائشہ دی پکیاں ونگیاں روٹیاں۔ تسیں میرے نال کیہڑی دشمنی پوری کرنے؟ روٹیاں ونگیاں توں پکائیاں، سموسے ونگے توں کڈھے، ٹھیک اے۔ آہ رائتہ میں بنایا، اوہ صحیح بنیا، سالن میں پکایا، اوہ صحیح بنیا۔ ہر چیز دا بھائی الزام تسیں مینوں دیندے نیں، میرے تے سارا کجھ آ گیا۔ تے ہن بس ہن کھان پی کریے تے اس توں بعد فیر ٹائمو ٹائم ای نکلنا۔ ایہہ ایدھر اپنا چیک پٹاک ڈم ڈم آ گیا، ہیں؟ دوستیاں ہو گئیاں میرب دیاں ویلے نال۔ جیا، تمہاری دوست کون ہے؟ میرب، تمہاری دوست کون ہے؟ ہاں میرب۔ لو جی، رات کافی زیادہ ہو گئی اے تے اج اسیں جانا سی واپس، ٹھیک اے۔ تے لیکن ساڈے پنڈ پے گئے نیں نکر دے اُتے چور، چور پے گئے نیں، اعلان ہو گیا، جس وجہ توں ساڈے پروہنے گئے نیں ڈر۔ پروہنے کہندے، بابا جی، ڈاکے پین لگ گئے نیں تے اسیں واپس نہیں جانا اس ٹائم، ساڈے نال راہ دے وچ جیہڑا لٹ لٹیا ہو سکدا۔ تے ایدھر بچہ پارٹی جیہڑی اے نا، ایہہ جیہڑے نکے نکے جیہڑے آ چھرلی مرلی، ایہہ ویکھو چھرلی جیہڑی، چھرلی نے اک واری سٹ لوا لئی اے۔ ایہہ دیکھو، ایہہ ایدھر ڈانس کر رہے نیں چھرلی مرلی۔ کیا کھیل رہے ہو آپ؟ ٹھیک اے، ایہہ ڈاکٹر بنیا ہویا تے اوہدے دنداں دا آپریشن کر رہیا، ٹھیک اے۔ تے ایہدے وال ویکھو کیویں چڑیل والے بنائے ہوئے نیں۔ واہ بھئی واہ جیا واہ، کیا بات ہے! یہ کہاں سے لیے؟ مجھے دے دو، یہ مجھے دے دو۔ جیا میڈم ادھر جیہڑا نا ویکھو تیار شیار ہو کے پھر رہی ہے۔ یہ ہم نے کیا تیار۔ کیا تیار کیا آپ نے؟ ہم نے اس کو لپسٹک لگائی ہے، تیار کیا بیچ۔ اے نا نا، اے نا نا، پھلڑی جیہی ہیگی، گئی ساڈی۔ او بس، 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 بس۔ تے ایہہ ساڈا ایدھر جیہڑا بوڈا نائی اے نا، بوڈا نائی ایدھر آپریشن کر رہیا، ایدھر بنیا ٹیکنیشن بنیا، ٹھیک اے۔ تے ایہہ بوڈی جیہڑی اے ڈیگ دی آپریٹر بنی ہوئی اے۔ تے ہن ایتھے آپاں کردے آں اج دا ولاگ اینڈ۔ امید اے کہ ویڈیو تہانوں اچھی نہیں لگی ہوئے گی، لیکن فیر وی تسیں اچھی منانی اے، ٹھیک اے۔ اک لائک، شیئر، کمنٹ کرنا اے ضرور تے چینل نوں سبسکرائب کرنا اے۔ انشاءاللہ ملدے آں کل اک نویں ولاگ دے وچ۔ اللہ حافظ تے بائے بائے۔